یہودی جیندی ایک بیٹی اکھاں تو نبینی ہتھاں تو معذور پیراں تو معذور لوث دی لوث حوالیاں دا ذمہ وار کتاباں دا ذمہ وار ہاں لوث دی لوث جڈن بی بی رات کو روے ہاں درد کنو چیخے ہاں لوگ سویرے کٹھے تھی کے آندیاں میاں جلدی کر اپنی دھی کو گھروں کٹ اللہ اکبر حضور کیڑی آزمائش تھی جڈن بی بی رات کو رویاں سویرے لوگ کٹھے تھی کے آندیاں اپنی دھی کو گھروں کٹ ساڑے آرام وچ خلالان دے ساڑی نندر خراب تھی دیئے اپنی دھی کو گھروں کٹ بڑی ازمائش دی گالے اللہ اکبر وہ جڈن او بچی رونی ہے اندہ ابا اپنی دھی کو تیاری کریے مونڈیاں تے چاہتے ٹر پہ جنگل دے اندر جڑا کمرہ بنایا ہا جتھے مال بدھیندا ہا اتھیں چاہ کے ونجن لگے گھر والی آگے بھلا تھی میری دھی کو کیڑے کی دیوے آدھے جنگل دے اندر چھوڑن ویندا پیاں لوگ کٹھے تھی کے آندن جو سدے آرام وچ خلا لاندے سدا سکون برباد تھی دے آدھے بھلا تھی میری دھی کو کلا نہ گھنون میں کنال کیتی چل دکھی تھی تے نال میں گزرے ساں دکھی تھی تے نال چلو میں راساں میں گزارا کرے ساں جڈن بیٹی کو چاہ کے ٹر پہ کمرے دے اندر بلہے سی آدھے میری دھی تیرے واسطے کھانا ہی پچھے ساں تیرے واسطے ٹکر پچھے ساں پانی بھی پچھے ساں تیرے دکھ سکھ دا پتہ بھی کرے ساں جڈن بی بی نال اگال کیتیے سی ٹرن لگے بچی سوچے جو اپے دی جتی دا کسکار مقدہ پہ روک کیا دیے بابا پیدا پہی نسی ون آسے کٹر بابا پیدا پہی اے تنسی ون آسے کٹر کیا اللہ اکبر ایک ہفتہ روٹی پوچھیں دارے شام کو آندے والفجر کو آندے صبح شام روٹی ایک مہینہ 2 مہینے 3 مہینے حاجی صاحب تاریخ یا کتاباں دے اندر لکھا پہ ایک رات ای ہو گئی ہے یہ کملی تھی بھول گئی ہے اللہ وہ نیانی تھی بھول گئی ہے نیانی تھی بھول گئی ہے کملی تھی بھول گئی ہے تے بڑی پکی گال ہے وہ جڑن بندے کول پیسہ آونجے تھو تھا تے کار کوٹھی ابے کوئی بھول ویندے جڑن قریب ہووے ول ہم سیدی قدر تے جڑن اکھو پیسہ آونجے ول پیو کو پیو نہیں سمجھدا اللہ غریب بھرا کو بھول ویندے اللہ اکبر سنو میں مختصر کریں دا پیاں جڑن بیٹی کو بھول گے بچی رو کے عرض کریں دیئے میرا مالکہ میں کو ابا تا چھوڑ گے اماں بھی چھوڑ گئی ہے بھینی تے بھیرا بھی چھوڑ گے رشتہ دار بھی چھوڑ گے مالکہ کوئی پچھڑ نہیں آندا ہن تیری آستے بیٹھیاں تیرے محبوب دی آستے بیٹھیاں میں ہاتھ بدکھنا میرے بھیرا دی فرمائش ہے میرے بھیرا دا حکم ضرور پڑھیں خدا شان دے سیا وہ دھی کو نہ بھولے دھی دا رقبہ نہ کھوے دھی دی جداد نہ
कुमाया ना लिखवावे नकड़ कब्बर कुभा लक्सिया नट ते मेरी 100 तकरीर हर तकरीर च गाल मौजूद है मैं हथ बद के अर्ज करेंदा खना नियाणी धी कुमाया ना लिखवावे नकड़ कब्बर कुभा लक्सिया ओए अब्बा उठड़ा होवे बीमार थी वंजे थी जहानी पका दे दिए वो थी पानी भी भर दे दिए थी दवाई भी चाड़ दे दिए आगे वो बाबा ते को बुखारे एक दवाई खा गल बाबा ते को बुखारे दवाई खा गल अबे ते कदम घुट दिए ते रो के आगे बाबा शाला ते को कुछ ना थी वे अगर ते को कुछ थी गया मैं रोलवे सा बाबा ते को कुछ थी गया मैं रोलवे सा बाबा ते को कुछ न थी वे अको पुत्र जगा ते वारस बंदन वो धीरी मंजी दबावा पकड़ के रोनियन हीरो के आधे बाबा तू हमें तयम दियम अम्मा है तयम दियम बाबा तू भी मेरा पई अम्मा भी चली गई है पता नहीं फिरा दर से आवन डेरे अल्लाह शाला धीना बोछन ओ कैम रहे ही मन खैरा लख बहदिए बन नौकर प्यू दे बहड़े दी चुन कलियां दे कथ बहदिए शाहीन जिदी हो कबड़ीज खड़ू शाहीन जिदी हो कबड़ीज खड़ू शोदी करनी अख बांधिए ओ तेरे सामने थी ने पुत्र तड़ा थी इज्जत तेरी रख बांधी ओ ते पुत्र कुमले ते खान बनाए थी वक्त सियाणी नहीं नजरी हवी खचड़े दे बीमार पिया देंदी भर है पानी नहीं नजरे शाहीन भुलई बोला बड़ा ठेकू मौत दिखानी नहीं नजरी ओ जायदाद करई चा पुत्र दे नात कुधी ओ निमाणी नहीं नजरी क्या बात अम्मा ऐशा पाक फरमांदियां महबूबा कायनात मोमना दी मां साडी पाक अम्मा बेशक नबी सैयदी पाक घरवाली महबूबा कायनात अम्मा ऐशा पाक फरमांदियां मिठे मदनी पाक फरमाए अल्लाह जे तू दूध धीरी देवे दूध धीरी देवे ते वाला धीरी दियो करे कदर धीरी दी कदर करे धीरी दी कदर करे अल्लाह न करे कोई औखा वक्त आ वंजे हुजूर फरमांदे ओ सबर च करे कल क़यामत वाले दी ही अब्बे ते जहन्नम दे दरमियान पर्दा बनवे से क्या बात ही अब्बे ते जहन्नम ते अब्बे ते दरमियान पर्दा बनवे से जगन रहमत ही तो रवे ना बूहे ते समझे अल्लाह दी रहमत आ गई है बेशक हुजूर दी आमद कनु पहले धियां दी कदर कहना है मां दी कदर कहना है औरत जात दी कदर कहना है अम्मा बुढ़ड़ी थी वने हा मंडी च वेच जांदे हन मंडी च वेच जांदे हन आखो धियां को पूर
آکھو تیڑا میڈا مٹھا مدنی جو آئے ہے آکھو دھیری نشانی بدھائی آئے کہ نام قرآن کی لئی ہے کیا بات کیا بات سبحان اللہ اما صاحبہ دی کل خانیے تے اج ایک بھائی ملک سجاد میرا ویر ایک دعا منگدا پیا پوری جماعت واسطے آمین میں نے دکھنا بیٹی دی شان تے کئی لوگ روندے بیٹھے ہیں میں رومن والیاں واسطے ایک دعا منگدا کیونکہ اج ہے وڈی رات سبحان اللہ کیا بات ایویں نہ صحیح وڈی رات ہے بخشش دی رات ہے ساڈے منگنے چ دیر ہے مالک تے عطا فرماونے چ اما دی کل خانی تے اج میں دعا منگدا اللہ پوری جماعت کو میٹھا مدینہ دکھاوے جائیں جائیں مدینے ونجنے اما دے ثواب واسطے میں پڑھدا پیاں اما دے ثواب واسطے پڑھدا پیاں ساریاں کو اللہ مدینہ دکھاوے سنو عرض میں دی لجپال عید مدینے کرنی ہے ان کی خواہش ہے کہ مدینے ونجنے آج چاو چاو اللہ آج دی رات دے صدقہ مدینہ دکھاوے سنو عرض میں دی لجپال عید مدینے کرنی ہے میرے آقا میں ہر سال میرے آقا میں ہر سال عید مدینے کرنی ہے سنو عرض میری لجپال عید مدینے کرنی ہے سنو عرض میری لجپال عید مدینے کرنی ہے عید میں خوشیاں نال بنے سا لکھ لکھ دینا شکر بنے سا ہوئن سجن سارے نال ہو سجن سارے نال عید مدینے کرنی ہے سنو عرض میری لجپال عید مدینے کرنی ہے سنو عرض میری لجپال عید مدینے کرنی ہے سہرا تیرے شہر مدینے سہرا تیرے شہر مدینے او محرم سال مہینے شالا جیوے تیری آل شال جیوے تیری آل عید مدینے کرنی ہے سنو عرض میری لجپال عید مدینے کرنی اللہ اکبر قبلہ 2-4 منٹ میں پڑھتا تے حاضری مکمل او بی بی آگے روندی بیٹھیاں میرے کناں دے وچ ایک پکھی دے رومن دی آواز آئی ہے میں ٹرتا نہ سکدیاں می دیکھ نہ سکدیاں می جڑے پاسوں پکھی دے رومن دی آواز آئی ہے میں گسیٹے کھاندی کھاندی میں ہوں پاسے ٹر پیاں گسیٹے کھاندی کھاندی ہوں پاسے ٹر پیاں ایک باغ پہنچیاں ایک باغ تے درخت دی ٹہنی تے ایک پکھی بیٹھے پکھی دی دھار نکلی ہے میں کہ وہ پکھیا میں تروواں ابا بھی چھوڑ گئے اماں بھی چھوڑ گئے رشتہ دار چھوڑ گئے تو کیوں رونے تیرا کون نکتے ہن پتہ نہیں کون بولے کہ دا ہاتھ ٹھلے اور بچی آئیے پکھی دی دھار نکلی ہے پکھی دے دھار نکلی ہے خون دا قطرہ ٹھٹے میری سجی اکھے چاہے اللہ نے سجی اکھ عطا کر دیتی ہے بی بی آگے اکھ جو کھلیے انہیں اتے دکھیں پر ہلن یا خون دا قطرہ ٹھٹھے میری ایبلی اکھے چاہے اللہ نے دوجی اکھ عطا کر دیتی ہے دوجی اکھ عطا کر دیتی ہے آگے دکھیں وقت جب پکھیے پر
پر خون لن جسم خون لن چونج خون لے پر خون لن پکھی رونے پکھی دے پرند وچوں بیا خون دا قطرہ ٹھٹھے میں ہتھاں تے ملمی میرے ہاتھ ٹھیک تھی گن میں پیراں تے ملم میرے پیر ٹھیک تھی گن آگے پہلے تے ٹر نہ سکدیاں میں ٹردی ہوں کمرے دے وچ آ بیٹھیاں جتھا میرا ابا میں کو بلہا گیا ابا شام کو روٹی جو نے بنائے میں کو دیکھ کے آدھے اڑی بی بی میری دھی کو ڈٹھائی میری دھی کھارا دی آئی آدھے بابا میری سنیان کر میں تیری دھی کیا بات کیا بات بابا میری سنیان کر میری سنیان کر میں تیری دھیاں بابا میں تیری دھیاں اڑی میری دھی تو تا بول نہ سکدیاں میں اڑی تو تا دیکھ نہ سکدیاں میں تو تا ٹر نہ سکدیاں میں تیرے پیر کیویں ٹھیک تھین تیرے ہاتھ کیویں ٹھیک تھین اڑی تو بولندی تو بولی کیویں ہے آدھے بابا آ میرے کٹھے چل جنگل دے اندر ایک پکھی روندے پکھی دے پراں دے وچوں خون سمدے میرے ہتھاں تے ہتھ ٹھیک تھی گن میری اکھی وچ میری اکھی ٹھیک تھی گن ہوں خون دے صدقے اللہ میں کو صحت دے دتی ہے پیو تھی جڑن ٹر پین او باغ وچ پکھی بیٹھے او یہودیا دے پکھیا اوے تیرا کون نکلے تیرا کون نکلے ساتھ صحیح اب تو کیوں رو نہیں آدھے وہ جوانا دا محرم گڑیاں سمجھو سمجھو دا محرم گڑیاں اسہی باغ کھلتے ہستے بیٹھے آسے سارے پکھی بیٹھے آسے یک یک ساڑے کنہ میں جواز یہ او پکھیوں کھلن بند کرو آج بطول دلال پیا کس دے زہرا دلال پیا کس نے آخر سروں دے بیٹھے آسے اسا اٹھیں دے ستھے کربلا شریف کیا ہے شمر بیمان پاک حسین دی گندے تے خنجر چلیں دا پیا آخر میں باروئی میں چکر مرے دا کھڑا جی میں کعبے دا طواف کریں دے میں چکر کھڑا مرے دا آخر میں جو ڈٹھے میں جو چھاپ کے ڈٹھے شمر گردن تے خنجر رکھی کھڑا آدھے میں نچ تو چرلے حسین دے خون میں چمانی سبحان اللہ کیا سبحان اللہ سبحان اللہ ہن توڑا دل منے ہن توڑا دل منے تپڑ ہو جا اللہ تو کو رنگ لاوے کئی لوگ آقا حسین دے نام تے روندے بیٹھے اللہ توڑی محبت قبول فرماوے ہن دل منے تپڑ ہو جا اور جگہ دین ایمان تے او وقت آیا ایمان حسین حسین کی تے او جگہ دین ایمان تے او وقت آیا ایمان حسین حسین کی تے صحیح قدم دیتے وچ کربل دے میدان حسین حسین کی تے علی اصغر پاک کو او تیر لگے علی اصغر پاک کو او تیر لگے ارمان حسین حسین کی تے او جگہ کمری ساتھ تے پیر چڑھے قرآن حسین حسین کی تے سبحان اللہ سبحان اللہ میں صدقے تھیواں میں صدقے تھیواں اماں دے سباب وستے آقا حسین دے نا تے ہنجو بھاوانا لے سنو پکی آدھے جوانا میں ٹھٹھا چوہاں میرا چیتا جرلے سخی حسین دے خون جوان پیا اے تیری دھی ٹھیک تھی ہے اکھا ٹھیک تھے
ٹھیک تھے اے میڈا کوئی کمال کہنی اے حسین دے خون دا کمال ہے سبحان اللہ سبحان اللہ حضور آپ پتہ چ بیٹھے ہیں آمین صحیح جیڑے مسئلہ کل ہے حسین کو تا سارے منے سبحان اللہ صحیح جیڑے مسئلہ کل ہے حسین دے تا سارے نو کریں نا آکھو اے جے کو حضور گھٹی لامن لعاب داہن چسوامن حضور ہتھا تے چامن حضور جھولیچ کھڈامن زلفا مہارا بنا دیمن آکھو اے تا سخی حسین دے خون دا کمال ہے آکھو جے دے پچھو معراج والی رات آکھو 1,24,000 نبیاں نماز پڑھیے مصطفیٰ نماز پڑھائیے ہوں محمد کا کیا شان حسین پچھلا مہینہ چلو اماں دے سواب واسطے میں پڑھدا پچھلا مہینہ معراج شریف دا ہے معراج مصطفیٰ دا مہینہ ہے آکھو پہلا اسمان تلے حضور دے قدم اتے بولو یار بولو تو صحیح پہلا اسمان تلے حضور دے قدم اتے دوجھا اسمان تلے حضور دے قدم اتے اور تیجھا اسمان تلے حضور دے قدم اتے چوتھا اسمان تلے حضور دے قدم اتے اور پنجواں اسمان تلے حضور دے قدم اتے ہن چک رہے اور چھواں ستواں آسمان تلے حضور دے قدم اٹھے آنکھو سدرۃ المنتہا تلے حضور دے قدم اٹھے آنکھو لا مکہ تلے حضور دے قدم اٹھے آنکھو مدینے دی بازار آنکھو حضور دے موڈن حسین کا قدم ہے سبحان اللہ سبحان اللہ کیا بات حضور دے موڈے مبارکن حسین اٹھے ایمنا صحیح حسین دے قدم اٹھے آکھو اے تا سخی حسین دے خون دی کمال ہے سخی حسین دے خون دی کمال ہے آکھو مصطفیٰ دا کیا شان کیا بات مصطفیٰ دا کیا مقام حسین کیا بات ہے کیا بات ہے میرا سونہ نبی لجپال نبی کیا بات ہے کیا بات ہے کیا بات ایک دفعہ آنکھو سبحان اللہ اللہ کو سبحان آقا حسین دے ناتے ہاتھ چاہ کے آنکھو چاہ سبحان نعرہ تکبیر نعرہ رسالت نعرہ خلافت نعرہ حائد شان امام حسین مفتی کیا بات ایک دفعہ آقا سبحان اللہ بزرگاں دا ملک بشیر احمد سنگھ دا حکم ہے کہ ایک گال پہلے سنا گیا ہمیں امام بخاری دے استاد دی وہ گال چا سنا تے وال دعا مانگ دے آئیں کیا بات امام ابو اسحاق رحمت اللہ تعالی علیہ امام ابو اسحاق رحمت اللہ تعالی علیہ آپ جگن درس حدیث پڑھاوینا توجہ کرو درس حدیث پڑھاوینا پالاں کو حضور دی حدیث پڑھیں دیاں اکو ظہر دی نماز عصر دی نماز مغرب دی نماز عشاء دی نماز اللہ دا ولی پڑھتے اللہ دا ولی عشاء دی نماز پڑھتے گھر رویا اما سین تے قدمت
اپنی داڑھی رکھیں دیاں اما سین دا قدم تے داڑھی رکھیں دیاں وہ جیویں گھر دے اندر جھاڑو ڈیوی دے اللہ دا ولی اما تے قدم اپنی داڑھی دے نال صاف کرے وہ اللہ دا ولی اپنی داڑھی دے نال اما دے قدم صاف کرے اج اما آکھے پترا پانی بھر دے سالم پتر اکھی کٹھے حیا نہیں آدھا اما تیرے واسطے شادیاں چھوڑ دے وے اما تیری خاطر اکھو غمیاں چھوڑ دے وے متن میرے پتر کو سردی لگے متن میرے پتر کو گرمی لگے وہ ماں تیری خاطر خوشیاں چھوڑ دے وے ماں تیری خاطر وہ غمیاں چھوڑ دے وے اج ظالم وڈا تھے سال دے آنکھیں لگتے وہ ماں کو درد نہیں آمنے دا ماں کو تھکے گنڈے آکے حاکم تمام بنا ہے اج سال کو حاکم بنائی بیٹھے حاکم تبیو بنا ہے اج سال کو حاکم بنائی بیٹھے وہ آسن قبران تلک سن قبران وہی کا واحد شخصیت ہے وہ جڑی تیری انتظار بھی کرے تیرے واسطے جھولی جھل کے دعا بھی منگے اگر پتر لے گھر آوے ماں جھولی جھل کے آدھے مولا میرا پتر جلدی بولے میرا پتر اعلان گھر والے میرے پتر کا جب پیر ہوئے اتھائی خیر ہوئے وہ یارہ نال ہوٹلوں تے چمبے پاپا تے وہ 5,000 تے کھانے کھامیں وہ سال کو 5,000 کا سوٹ گندے میں ماں کلی نے دینا والوی آتی ہے جوانیاں مانے ایمیں ہے نا والوی آتی ہے مولانا دا پتر جوانیاں مانے جت پیر ہوئے ستھائی خیر ہوئے اللہ اکبر اللہ اکبر سنو کیا بات اللہ اکبر اللہ اکبر حضرت امام ابو اسحاق آپ جنن عشاء تو بعد گھر رہے نا اما دے قدم اپنے داڑھی مبارک دے نال اپنی داڑھی مبارک دے نال اما دے قدم صاف کریں دے اما دے قدم صاف کریں نا روز دا معمول ہا اللہ دے ولی دا روز دا معمول ہا اللہ دے ولی دا روز دا معمول ہا میں قسم چاہتے آتا کہ جتنے اللہ دے ولی گزرے نہیں آج مزارت دے قرآن پڑھیں دا پہ مزارت دے قرآن پڑھیں دا پہ انہا زندگی دے اندر اما دے قدم چومے نہیں اما دی خدمت کیتی ہے اما دی قدر کیتی ہے اللہ دی قسم ہے وہ جڑا ماں پیو دے قدم چوم دے ہوں دی مزار بڑھ دیئے تے جڑا ظالم اکھی کڑھے دے ہوں دی قبر خوار تھی جڑا ظالم اکھی کڑھے دے ہوں دی قبر خوار تھی دیئے ان دی قبر کو بھا لگ دیئے اے شب برات ماں پیو دا جڑا گستاخ ہے ہمیں ساری رات جاگے پیدا کہنا تھی سے ماں پیو دا گستاخ ماں پیو دا دشمن شب برات بڑی رات ساری رات جاگے رب فیدہ کہنا دے سی جے توڑی اما تے ابا راضی کہنا ہو سے ہمیں ایڈے بڑے پگ بتھے داڑھی اتنی ہوئے متھے چ محراب ہوئے عالم ہوئے تے بھامے حاکم ہوئے ملک ہوئے تے بھامے خان ہوئے اگر اما ناراض ہے عبادت فائدہ کہنا دے فائدہ کہنا تھی سے آکھو اما راضی ہوئے ابا
راضی ہوئے اکو پٹھے تے سلہ تھپیندا ہوئے کھالا کھٹن والا ہوئے اکو ہاتھ چچاوے خدا خالی کہنی مڑے کیا بات رب خالی کہنی مڑے دا اللہ اکبر امام بخاری دے استاد امام ابو اسحاق دے شاگرد رات کو ستن خواب ڈٹھے نے ساڈے استاد دی داڑھی مبارک دے وچوں نور تے موتی پہ ڈھاندن اچھا سنو گال میں کبھی یاد آ گئی ہے یہ داڑھی مبارک کی شان بڑی ہے شان بڑی ہے داڑھی مبارک دی شان بڑی ہے داڑھی اللہ آندہ پیا ہوئے نا تا غلط گالی کرے نے او امام ابو اسحاق سیہن آکھو جیڑے داڑھی اممہ دے قدمہ تے رکھن ہا تے آج داڑھی آلے کو بدبخت لوگ ایوی آدھن ڈڑھیل آندہ پہ غلط گالیاں آدھن سن گھن کل خانی تے فیدہ چاون جدن تو داڑھی والے کوئے دینا اے داڑھی تا میرے نبی دی سنت سبحان اللہ حضور دی داڑھی مبارک ہے امام حسین دی داڑھی مبارک ہے صدیق اکبر دے نام تے ٹھر دے صدیق اکبر دی داڑھی ہے عمر سید دی داڑھی مبارک ہے مولا علی سید دی داڑھی 1,40,000 کم پیش نبیاں دی داڑھی مبارک ہے وہ جدن تو داڑھی والے دی بیستی کرے نے ٹرک نبی دی بیستی خیال کیتا کرو اے جڑے جملے ہیں نہیں ہو جائے سکو پتہ نہیں ہوندہ وال ایمان ختم کی جدن کوئی آنکھے چاہے یار نماز سکو پتہ وڈا نمازی ہیں اے ایہو کچھ آنکھان وچ بندے دا ایمان مکمل اللہ اکبر نماز پڑھی کر نماز معراج والی رات اللہ نے اپنے یار کو تحفہ دیتے سبحان اللہ نمازی بندہ سونا لگ دے نماز پڑھانا والا سونا لگ دے اللہ نے یار کو تحفہ دیتے نماز دا تے یار نے تحفہ دیتے اپنی امت کو یہ نماز دا تحفہ اللہ دے طرفوں آئی نہ پڑھے تیری اپنی مرضی ہے جدن تو یا میں نماز پڑھ سنا پتری دیکھ کے نکا پتر بال چھوٹے دیکھ کے اکثر ابا نماز پڑھ دے اسیں پڑھو سبحان اللہ ابا نماز پڑھ دے اسیں نماز پڑھوں تے جدن اسا نماز نہ پڑھسوں اولاد ابا جو مسجد وچ ویسی پوتری اکسی ابا ویندا پے نال ٹورا ونجا تو میرے دوستو نماز ادا کیتی کرو میں مکئی کھنا اما ہاں داڑھی مبارک وچوں نور دے موتین شاگرد صبح پڑھدے بیٹھن درس حدیث استاد صاحبین استاد محترم یہ ہاتھ بد کے آکو شاگرد تو کیڑا چنگا ہے جڑا استاد دا قدر کرے سبحان اللہ استاد دی قدر کرن نبی دی قدر ہے سبحان اللہ استاد دی قدر کرن نبی دی قدر ہے استاد محترم حضور اسا خواب ڈٹھے رات تہاڈی داڑھی مبارک دے وچوں نور دے موتی کھاندے تے ہن نور دی بارش پئی تھیندی آئی نور دے موتی ہن آپ فرمائے میرے پترو اے جڑی میری داڑھی مبارک دے وچوں نور دے موتی ہن میرے اماں دے قدماں دی دھول آئی سبحان اللہ اللہ تعالیٰ چند جملے اپنے دربار قبول تے منظور فرماوے اے جڑا کچھ اصلاح اساں کیتی ہے اللہ میں کو عمل کرن دی توفیق دے وے اللہ تو کو بھی عمل کرن دی توفیق دے وے آکھو اے چنگیاں گالیاں اصلاح ہے ایندا ثواب بھی اما کو کچھ ویسے ہیندا بھی اما کو فائدہ سے ایک شعر میرا رفیق سفر پڑھ دے اسا محبت چ کرو آقا حسین دے ناتے آخری بندے تک داوی 150 ان دی خدمت کرو دیوال ختم شریف پڑھ دے آئیں اساں سنی ہے حسین صدا پیرے اساں سنی شاباش جلدی کرو حسین صدا پیرے ساری دنیا حسین دی جگی
ہے ہو کے رب بے نیاز من اندناز ہو کے رب بے نیاز من اندناز وقت تسبیح گیا باوے فرض نماز وقت تسبیح گیا باوے فرض نماز مونڈے نانے اتے بیٹھا شبیر مونڈے نانے اتے بیٹھا شبیر ساری دنیا حسین دی جاگیر اساں سنی حسین ساڈا پیر بی بی زہرا دی جائے لبنا لیل چسائے بی بی زہرا دی جائے لبنا لیل چسائے چھولا نوریاں چھلایا جوڑے جلاتی چوائے